سید نواسیانو لکھا سلام لکھا، علی مقام لکھا، صبحات شام لکھا۔ سید نواسیانو لکھا سلام لکھا، علی مقام لکھا، صبحات شام لکھا۔ بچڑا کرار داتے جایا بطول داغے، نانے دے نقشے والا جانی رسول داغے۔ بچڑا کرار داتے جایا بطول داغے، نانے دے نقشے والا جانی رسول داغے، نانے دے نقشے والا جانی رسول داغے۔ خود ہی نبی نے رکھیا جس داغے نام لکھا، خود ہی نبی نے رکھیا جس داغے نام لکھا، علی مقام لکھا، صبحات شام لکھا۔ اور ایتا دی لوری دے وے جھولا جھولا وے زہرا، دودھوی جنانو وضو کر کے پیلا وے زہرا۔ ایتا دی لوری دے وے جھولا جھولا وے زہرا، دودھوی جنانو وضو کر کے پیلا وے زہرا، دودھوی جنانو وضو کر کے پیلا وے زہرا۔ کڈا شہزادیاں دی ماں دا انعام لکھا، کڈا شہزادیاں دی ماں دا انعام لکھا، علی مقام لکھا، صبحات شام لکھا۔ اور حسن و حسین ابو بکر عمر نو پیارے، سارے صحابہ کو لو لٹے وظیفے بارے۔ حسن و حسین ابو بکر عمر نو پیارے، سارے صحابہ کو لو لٹے وظیفے بارے، سارے صحابہ کو لو لٹے وظیفے بارے۔ ہس ہس قبول کیتے تحفے تمام لکھا، ہس ہس قبول کیتے تحفے تمام لکھا، علی مقام لکھا، صبحات شام لکھا۔ اور زہرا دی گودی اندر نازاں دے نال پلیا، کربل دی گرمی کی میں نازک بدن نو تلیا۔ زہرا دی گودی اندر نازاں دے نال پلیا، کربل دی گرمی کی میں نازک بدن نو تلیا، کربل دی گرمی کی میں نازک بدن نو تلیا۔ سر تے اٹھائے سارے دکھڑے اللہ نے لکھا، سر تے اٹھائے سارے دکھڑے اللہ نے لکھا، علی مقام لکھا، صبحات شام لکھا۔ اور پھلا تو سونے چہرے خون چ رنگین ہو گئے، خون چ رنگین ہو کے زیر زمین ہو گئے۔ پھلا تو سونے چہرے خون چ رنگین ہو گئے، پھلا تو سونے چہرے خون چ رنگین ہو گئے، خون چ رنگین ہو کے زیر زمین ہو گئے، خون چ رنگین ہو کے زیر زمین ہو گئے۔ قاتل تے لام لکھا برا انجام نہ لکھا، قاتل تے لام لکھا برا انجام نہ لکھا، علی مقام لکھا، صبحات شام لکھا۔ اور کٹ گئے 72 باویں مائیاں نہ باہر آیاں، کٹ گئے 72 باویں مائیاں نہ باہر آیاں، خیمے دے اندر رہیاں ایہن جو زہرا جائیاں، خیمے دے اندر رہیاں ایہن جو زہرا جائیاں۔ بی بی دیوال کھل گئے، بی بی دیوال کھل گئے، جھوٹے الزام لکھا، علی مقام لکھا، صبحات شام لکھا۔ سید نواسیانو لکھا سلام لکھا، علی مقام لکھا، صبحات شام لکھا۔